سر جی، فیصل رؤف گل کر رہیا لیہ چوں۔ جی، بسم اللہ فیصل بھائی۔ سر جی، پہلی دفعہ اتفاق ہویا جی اور بڑی خوشی محسوس کر رہیا کہ میری تہاڈے نال گل ہو رہی اے۔ جی، بہت مہربانی۔ لیہ چوں تسی کس طرح، تہاڈا کی میڈیم اے، کس طرح سن رہے او تسی؟ اساں جی پلٹینا لایا۔ اچھا۔ ہاں جی، تے بس اساں جیہڑا تہاڈا پروگرام سنی دا، ہور وی مطلب کہ چینل ہے نیں، لیکن میں زیادہ نا تہاڈا ہی مطلب کہ پروگرام شوق نال سندا۔ جی، بہت مہربانی، شکریہ۔ اچھا، اسی جو اج پچھ رہے آں، ایہہ تہاڈے من نوں کوئی لگی گل کہ ایہہ کی اے معاملہ اصل چ؟ جی جی، بالکل، بہت اچھا ٹاپک ہیگا تہاڈا۔ تے اودوں دے دوستاں دیاں ساریاں دیاں گلاں تے سنن ڈئے آں اور دس تے ہر کوئی بندہ اپنے ذہن نال جی ٹھیک رہیا اے۔ ہاں ہاں۔ لیکن اصل جو مطلب کہ اک اج دا کوئسچن ہے نا، اوہدا صحیح طرح جواب کسے میرے دوست محبوب نے نہیں دتا نا۔ ہاں۔ تے اصل وچ نا ایہہ جیہڑی گل ہیگی اے نا جی، بہت ساریاں گلاں ایسیاں ہوندیاں نیں واقعی کہ اچھا، تہاڈے من چ کوئی ایسی گل جیہڑی تسی نہ کر پائے ہووو، ہے کوئی ایسی گل؟ ہاں جی، ہاں جی، بالکل ہے۔ اوہدا تہانوں پچھتاوا ہے یا تہانوں اچھا لگ رہیا کہ چلو نہیں کیتی، یا دکھی ہو تسی کہ میں کیوں نہیں کیتی؟ اوہ جی، اوس موقع دی مناسبت نوں جدوں میں ویکھیا سی تے میں بہتر سمجھیا کہ گل نہیں کرنی چاہیدی نا۔ اوہدے وچ کچھ نا مطلب رشتے داریاں دے معاملات دے وچ اگر اوہ گل ہوندی نا، اوہدے وچ شاید میری فیملی شامل سی، اگر اوہ گل ہوندی تے بہت سارے نا جی بگاڑ پین دا اوہدے وچ خدشہ سی۔ مطلب تسی سمجھدے ہو کہ چلو اچھی گل ہے، میں نہیں کیتی۔ ہاں جی، اوس ٹائم میں سمجھیا بہت، مطلب کہ بہتر سمجھیا اور ہویا وی بہتر۔ لیکن اوس توں بعد کچھ جا کے رزلٹ ایسے سامنے آئے کہ میں سوچیا بھئی گل نہیں کر دینی چاہیدی سی۔ لیکن جتھوں تک میرا اندازہ، اوہ فیر کچھ جو مائنس پلس سوچ رکھن والے لوک جیہڑے سی، اوہناں دی ایہہ مطلب سوچ نوں سامنے رکھدیاں تھوڑا جیہا ہویا کہ مینوں گل کرنی چاہیدی سی۔ باقی میں مطلب کہ اوس موقع تے چپ رہیا واں، گل نہیں کیتی اور اوہدے نتائج تقریباً بہتر ہی آئے نیں۔ چلو، بہت مہربانی، شکریہ جناب، رب راکھا۔ ہاں جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔